پیورا کان توں بھاجی ویکھ تک کے تے اسیں واپس آ چکے آں۔ ہاں جی، کی کی ایکسپیرینس ہے سب تہاڈا، سب نالوں پہلاں؟ سب توں پہلاں تے السلام علیکم۔ دیکھو، اچھا ایکسپیرینس اے، بٹ ریکمنڈیشن ایہہ وے کہ تسیں کدے وی ہالیڈیز تے نہیں آنا۔ ہاف ڈے لے کے آ جاؤ، سنڈے والے دن آ جاؤ، عید ہالیڈیز تے بالکل ریکمنڈ نہیں اے۔ ٹھیک ہو گیا۔ بھا جی، تہاڈا؟ میں ایہہ کہہ رہیا کہ جنی تے ٹائم سر آؤ گے تے اونا ہی بچت ہوسی۔ ہن باہر آئے آں، ساڈے باہر آن توں پہلے ماشاءاللہ رش زیادہ ہو گیا سی، اونج ویسے مزہ آیا۔ واقعی جدوں دا اسیں باہر آئے آں نا، باہروں آؤندیاں رش ہی قسم دا ہو گیا۔ تے آہ تسیں ویکھ سکدے او، جدوں دے اسیں آئے آں نا، ایتھے ٹاویاں ٹاویاں گڈیاں ہن۔ تے جدوں ہن اسیں باہر نکلے آں تے بے تحاشا جیہڑیاں گڈیاں نیں ہو گئیاں۔ جیہڑا نا موسٹ آنسٹ ریویو اوہ دین گے حافظ صاحب۔ حافظ صاحب، ایدھر آؤ، کی ریویو اے؟ یار، انج ای محسوس ہویا جیویں مارکیٹ دے وچ وڑے آں، نہ اوتھے بہن لئی جگہ تے نہ اوہناں روٹی کھوائی اے تے ایویں پھیرا لا کے واپس آئے آں۔ بالکل، حافظ نے صحیح آکھیا، اندر ایہی سسٹم سی کہ جیویں مارکی اے تے روٹی the system کوئی وی نہیں ہے۔ تے ہن وی شندیاں دے پچھے لگ لو کے اوہناں نوں آہنے آں کہ اوہ چڑھائی جیہڑی ایہناں والی چڑھائی، ایہہ چڑھائی توڑو توڑ اوہ اوہ اتے لے کے ایتھے جیہڑی ایہناں لے کے جانے ایہہ جگہ تے۔ جے تے بشندے من گئے تے فیر انشاءاللہ جیہڑا اوہ چڑھائی پوری کرنے آں، نہ ہویا تے فیر تے کوئی ٹینشن وی نہیں ہے۔ تے تسیں سارے ویر بھرا سبسکرائب کر لو، لائک کر لو۔ کھیورا کان دا ولاگ جیہڑا تہانوں پسند آیا یا نہیں آیا، تھلے کمنٹ کر کے ضرور دسیو۔ اپنا پنڈوں نکل کے تے اسیں آ گئے آں کھیوڑا۔ تے اللہ خیر رکھیں، اللہ خیر رکھیں۔ کھیوڑا the experience بہت ہی مزیدار، بہترین تے اعلیٰ رہیا وے۔ تے ہن اللہ کیتا کسے نہ کسے طریقے چڑھائی چڑھ کتے تے چس آئی اے۔ تے ایہہ اپنا نہر اے، دریا وے، کوئی پتہ نہیں ہے۔ تے راہ بہت ہی زیادہ خراب اے۔ جدوں وی تسیں سیالکوٹ توں آؤنا وے، تسیں سدھا آؤنا وے پہلاں جہلم، تے جہلم توں تسیں جیہڑا نا اوہ چکوال والا ٹرن لینا، اس روڈ تے آؤنا وے۔ جس روڈ تے اسیں آئے آں، اوہ روڈ توں تسیں بالکل وی نہیں آؤنا ہے۔ تے اللہ خیر رکھیں، ہن چلنے آں۔ کوئی سب نالوں پہلاں ہن لنگر پانی دا بندوبست کریے تے فیر اگلا جیہڑا ولاگ اے اوہ کنٹینیو کرنے آں۔